وارث پریا تے پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس اندر جشن وارث شاہ دے سلسلے وچ اچیچا سیمینار وارث شاہ دا فلسفہ تے اج دا پنجاب دے سرناوے ہیٹھ ہویا، جیہدے وچ منے پرمنے پنجابی لکھاریاں تے سوجھواناں رلت کیتی۔ اس موقعے اتے کوک پاکستان کوک دے چیئرمین حسنین بھٹی ہوراں لیکچر دتا تے دسیا کہ وارث شاہ نے اپنی شاعری وچ اوس ویلے دے پنجاب دی رہتل تے حالات دا بھرواں ویروا کیتا اے۔ تو فیر وارث شاہ کہندے نیں، بادشاہ سچا رب عالماں دا، فقر اس دے ہن وزیر سائیں۔ بنا مرشدا راہ نہ ہتھ آوے، ددھ باجھ نہ رجھدی کھیر سائیں۔ فقر کل جہان دا آسرا اے، تابع فقر دے پیر تے میر سائیں۔ یعنی ایتھے اوہناں نے بیان کر دتا اے کہ ساڈی دھرتی کدھر جائے گی۔ فیر اوہناں نے کہیا کہ میں چونکہ ایہہ لکھی اے ہیر، تو کیوں لکھی اے؟ اوہناں دھرتی دی نمائندگی کردے ہوئے کہیا، جو کوئی پڑھے سو بہت خورسند ہووے، واہ واہ سب خلق پکاردی سی۔ وارث شاہ نوں سک دیدار دی ہے، جیہی ہیر نوں بھٹکنا یار دی سی۔ تے وارث شاہ تمامیاں مومناں نوں دئیں دین ایمان لقا میاں، کہ اے اللہ اپنا دیدار عطا فرمائیں۔ تے ایہہ تے جناب اوہناں نے بیان کیتا اپنی دھرتی دے حوالے نال اور اپنا جیہڑا قصہ بیان کیتا۔ اوہناں دا کہنا سی کہ اج دے پنجاب نوں وی اوہو مسائل درپیش نیں جیہڑے وارث شاہ دے دور وچ سن، جنہاں دا حل وارث شاہ نے بہت پہلے ہی پیش کر دتا سی۔ تیجا ایہہ وے کہ پنجاب دی رہتل تے پنجابی وسیب دے راکھے نیں، اوہ رکھوالی کردے نیں۔ چوتھا جیہڑا سب توں امپارٹنٹ پوائنٹ اے، ویسے چارے ای امپارٹنٹ نیں، اوہ وے سیاسی جاگرتی، سیاسی شعور۔ اوہدے وچ وارث شاہ صاحب دو فیر چیزاں بیان کیتیاں نیں۔ نمبر 1 صلح جوئی، نمبر 2 مزاحمت۔ اوہ مزاحمت کرن دا درس دیندے نیں۔ اوہ کس طرح وے، ایہہ سارا اوہناں دے کلام توں ثابت اے۔ اور میں اس نوں بیان کراں گا شاہ صاحب دے کلام دے حوالے نال کہ کس طرح اوہناں نے اپنے اس موقف نوں بیان کیتا اور پنجابیاں نوں اک لیسن دتا۔ تے جس ویلے اوہ اپنی فلاسفی نوں بیان کردے نیں بابے فرید دا، تے اوہناں ذکر کر دتا، تے اوہناں فیر اس چیز نوں، اوہ جیہڑا فقر سی یا فقیری سی، اوہ اس دھرتی نال جس طرح جڑ گئی، سلطان باہو وی ہوئے ایتھے، بلھے شاہ وی ہوئے، دیگر جیہڑے صوفیاء نیں۔ تو فیر وارث شاہ کہندے نیں، بادشاہ سچا رب عالماں دا، فقر اس دے ہن وزیر سائیں۔ بنا مرشدا راہ نہ ہتھ آوے، ددھ باجھ نہ رجھدی کھیر سائیں۔ فقر کل جہان دا آسرا اے، تابع فقر دے پیر تے میر سائیں۔ پنجاب ہاؤس وچ نویں نسل نوں صوفیاں دی تعلیمات توں جانو کرن دا سلسلہ جاری ہے تے جشن وارث شاہ دے سلسلے دی تقریبات 25 جولائی تیکر ہون گیاں۔ کیمرہ ٹیم محمد شہریار تے محمد فاروق دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔